ام پی سے سی او ٹو چلی نہیں تھا پھر کچھ آئی نہیں اس میں لايك بايت اخاك يورجش لوك داوا کہ ورا چون گزار یہ چ بیان نی ہا چ وے گورنمنٹ اس اپیل کرن اس کتم خدا سین طرف مدد اجا چ وے بیان نی ہا اس کو گزا وند روزن اجا اس پیو سفر اجا روز زوری وین اجا اس وے بیان نی کاندر وے روز زوری اس اس کو گزا وے بیان نی وند روزن اجا جی پوپ تی یہ چ اس پوپ اس اس کرن کاندر روز اس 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 امس گوارد کاندر اس اس ولكن هناك اشياء